سيادة النمي دابت ذي ناطي دابت ذي هون مني كبرت وتقية حصلة أبالة ناطي دابت ذي حصلة من أبو صلى حصلة من أبيتين بجم هنا النسيبون ما بيونو نسيبون مذهب دمي هون بندي جملة دمي هون بندي جيه مين پڑے آئے سب ڈالو جلدی سید علمال بھراغ کو رہے علی اکبر ڈالو جلدی امیر قاسم جی سب بسم اللہ نو کرا جلدی پہنچے لیکن جرا کچھ ہونا یوں نہ ہو گیا امام کیوں جلدی پہنچے سید نو پتہ ہے اگر کربلا وچ میرے نالو کہیں دے زیادہ دشمن نے تو میرا غازی ہے پہنچیا تا جلدی ہے لیکن غازی نو مالا نو بڑا ماریا لوگا سید چاویں لگے عباس دی لاش کچھ اتھو جھڑدی ہے کچھ اتھو جھڑدی ہے تڑپیا غازی امام دے پاس دے کیا دن میں دی لاش نہ چا میں اکبر بھائی پاک تہاڈا پتر ہنسا او مجبوری ہے او میں دے ہاتھ کوئی نہیں حوصلے نال صاف کیتی ہے امام تیر کٹھیا سید آدھا ہے اجرت دے اکھائیں کر مین من کیڑی اجرت دے وہاں میں نے پھر آساد ساری زندگی نہ کر سڑائی ایدہ میں بانی دا پترہ اما قسم چوائی آئی مدہ اما نراض ہوئے دبے دل آواز آئیے میں زامنا مولا اے پردار کون ہے سیدہ دا بیٹھے دوکھے پاس علی اما بطولے علی اما ہے میڈا غریب بھرا میڈا پترا مویا بھرا زخمی بھرا یہ آواز خیمے گئی لڑکنا دہلے حسین اپنے بھرانو آگ میں نو بھین سدے راضی آدھے ہائیو میری قیدر بھین بزارج پتر چھلنا لی بھین بھرا دی روح پرواز کر گئی بھرا دی جھولی بھرا مر گیا پوچھو میرے کل مشتاق سنواد کیا ہویا اور اسے ویٹ دے شبیہ آسی سیاد جھانے جھانے کہ ٹھپیا بیچ بھیرا دینا سڑے دا ہاں سیاد جھانے سارے سارے مومن ساندرک ماتم کرو اور بی بی دے مان دی شہادت دے پہلے سارے بھائی پہاڑے مسیم دا مرتے رکھے
जीवना नहीं पर एक बारी शबी दा मंजर देखो इयो मंजर करबला जरा आज इत्थे मोमेंट बनाई आ रहे हैं खाली प्याले चा के बच्चिया ध्यान आला ताशा हाँ चा चा कमर ते रखे क्या होया मेरा दे चुप के हाथ आखे सदा कथीवा ए ओ हाथ कि ना देना आल भैरी दे सदा पल दे अच्छा कलम चा के वले आए उसले ए मंजर आई ए दे दे पयो ओ चाय उठी आदी गुगल तू लिया खाली मच्छा की अलम में जा ओ चाय उठी आदी।